کھیڈی جاندی اے مترا داؤ کوڈی۔ صدقے، زندہ باد جی۔ گراؤنڈ ذرا خالی کر دیو تاکہ کبڈی کریے آپاں شروع کہ اج ہونا جوڑ کبڈی دا۔ کبڈی جیسے تمام پنجابی کھیلوں کو پوری دنیا میں پروموٹ کرنے کے لیے ہمارا ساتھ دیں اور یوٹیوب پر موجود ہمارے چینل پنجابی شوق کو سبسکرائب کریں۔ ہر میچ کی بروقت اطلاع کے لیے ساتھ۔ اگلے بھلی کر آئے محترم شیخی گجر جی، لو you, خوش آمدید۔ محترم شعیب گجر صاحب، المعروف شیخی گجر، جناب دے پیار دا بہت شکریہ، فرام اٹلی۔ میرا ویرا ساڈے کبڈی دے سٹیج دی رونق بندا پیا، ایہدیاں محبتاں دا بہت شکریہ۔ سردار شعیب گجر جی، لو you, خوش آمدید، ویلکم، بخیر راغلے۔ اللہ مہر کرے۔ میرا ویرا اٹلی توں، ایہدے پیار دا بہت شکریہ، ایہدیاں دلیتاں دا بہت شکریہ، لو you. شیر ماری پٹا تے تھاپی، ٹر پیا رب سچے نوں کر کے یاد۔ اگے ناصر گنگا، اودھر ویہندے پئے آں کہ باسط جاوید پال نوجوان اور وچ میں گبھرو عثمان پٹھان۔ مولوی عارف پٹھان، کاشی پٹھان دے چھوٹے ویر نے کیتی ہے ٹرائی۔ بلے بلے بلے، پیر ساناں دا پر گڈے نہ کوئی۔ بھائی کچھے لاؤن نہیں رکھیا ایتھے، ایتھے بندے بڑے خطرناک آ، کچھیاں نال ہی پٹ گئے۔ توں سانوں جاندا نہیں۔ کبڈی جیسے تمام پنجابی کھیلوں کو پوری دنیا میں پروموٹ کرنے کے لیے ہمارا ساتھ دیں اور یوٹیوب پر موجود ہمارے چینل پنجابی شوق کو سبسکرائب کریں۔ ہر میچ کی بروقت اطلاع کے لیے ساتھ لگے گھنٹی کے بٹن کو لازمی دبائیں۔ کچھے نہ ہتھ پائی ہو گئے۔ چل پیا اگلی کبڈی پاؤن واسطے شہرام ساجد پٹو، استاد شہباز دیاں پوریاں محنتاں نال بنیا پورے پنجاب دا شیر پٹو۔ ایہنوں سارا زمانہ ہی مندا اے۔ بہت سوہنا اے گبھرو پلیر پٹو۔ ڈھول لیو، ڈھول لیو۔ چل بھئی سعید جٹ ٹر پیا کبڈی پاؤن واسطے، پر روک لے بھئی جنھے اج روکنا۔ جٹ چلیا، پالے نوں ہتھ لا کے۔ ڈھول ماسٹر چاچا ڈھول آیو، ایہدیاں بیٹریاں کڈھ دیو ہن۔ زندہ باد جی۔ چل بھئی سوہنیا پا کبڈی، کبڈی پاؤن واسطے محمد ارسلان سندھو جٹ، اوہ لگا ہے مظہر علی، پر نہیں بنیا کم۔ اور میں ویہنا پیا کہ اپنے ویلے دا منیا پرمنیا کبڈی پلیئر، کدی ایہناں میداناں دے وچ اڈیاں چک چک کے ریڈاں ماریاں ہون گیاں۔ نوجوان بشارت پہلوان، بشارت بھنی پہلوان میرے گراؤنڈ دی رونق بنیا۔ اپنے ویلے دا جونٹی روڈ کہندے سی۔ ہاکی دی گل کریے تے بھنی ڈسٹرکٹ دا منیا پرمنیا پلیئر، ایتھلیٹک دی گل کریے تے 100 میٹر دوڑ دا تگڑا نوجوان ریسر بشارت بھنی، زندہ باد جی۔ ایدھر پئی کبڈی، عارف سیال اک واری فیر۔ پنڈے وچ کوڈی ہے تے پیراں وچ پھرتی، دلیریاں دی دتی ہونی ماں ایہنوں گڑتی۔ ناصر کاکے نے پھڑیا گٹ، صدقے جاواں، گھٹ کے پھڑ لے جین جوگیا۔ میں وی تیری، بانہہ وی تیری، کالی بھوری وچھی والی، سجر سوئی گاں وی تیری۔ پر نمبر کبڈر دا، نمبر کبڈر دا، نمبر کبڈر دا۔ چل بھئی سوہنیا، پا انیس بلیا کبڈی۔ اگلی کبڈی پاؤن واسطے محمد انیس بلا۔ اک واری فیر پنڈ ہے 16 منڈے دا، اوہ لگا ہے نوجوان۔ اک واری فیر مظہر حسین نے کیتی ہے ٹرائی، پر کم نہیں بنیا۔ رانے مظہر نے ٹرائی پوری کیتی ہے، لیکن نمبر انیس بلے دا۔ اگلی کبڈی پاؤن واسطے سعید جٹ 84 والا، پٹاں تے ماردا ہویا تھاپیاں، پولے پولے پباں دے نال اگاں نوں جاندا پیا۔ زندہ باد جی، زندہ باد۔ ڈاکٹر اطہر صاحب سٹیج تے آیو۔ مولوی محمد عارف، بلے بلے بلے، ہائے مولوی صدقے۔ کہندا چھوڑو مجھے مولوی صاحب، آئے کہندا آئے ہائے ہائے ہائے۔ کہندا تینوں پتہ نہیں سی ختم، اسیں تے پونے دے تھلے بجھ لیندے آں حلوہ کہ مرغا کہ دال۔ مولوی نوں چھیڑنا پاکستان چ انج ای آ، بھونڈاں دے کھکھرے چھاپنے والی گل ای آ۔ اور محترم جناب عامر ظہیر مہتا صاحب، میری پریا دے پردھان، ساڈے مہمان خصوصی، تھوڑی دیر تک آؤن گے سٹیج تے۔ ایدھر راشد اسماعیل جٹ، ایدھر بھٹو، ایدھر ہے۔ کہندا کیا کر رہے ہو بھائی، پیچھے ہٹو، نمبر تو میں لے کر جاؤں گا۔ نمبر شہرام صاحب بھٹو دا۔ میرے مہمان معظم محترم جناب سردار عامر ظہیر مہتا صاحب آف USA تھوڑی دیر تک میری سٹیج تے بن گے رونق انشاءاللہ دے نال نال۔ چوہدری محمد عامر ورک صاحب اور میرے ویر جناب چوہدری عامر ورک صاحب UK توں لائیو میچ دا نظارہ کردے پئے نیں۔ چل پئی سوہنیا پا کبڈی، چل پئی ببر شیرا۔ اے رانا کاشی کیوں لگے دھکے؟ ہائے، کیا کر رہے ہو، کیا کر رہے ہو؟ نمبر کس کا ہے؟ نمبر ریڈر کا۔ ٹھولو کرنا نہیں، کس کا؟ جاپھی نا۔ کس کا نمبر ہے بھائی؟ نمبر جاپھی نا، استاد اکرم صاحب نے دیکھ لیا، غصہ نہ کرو۔ نمبر جاپھی دا۔ اگلی کبڈی پاؤن واسطے ٹھولو ببر شیر، ناں ہے محمد ارسلان سندھو جٹ۔ ایس ٹائم کبڈی دے اپر۔ پٹاں دے نال پٹ نیں کھیندے، ڈولیاں نوں جد ہتھ نہیں پیندے۔ ایہہ کیہڑے پنڈ دا گبھرو، لوکی انگلاں کر کر پچھدے نیں۔ ایہہ کیہڑے پنڈ دا گبھرو، ملک شریف صاحب، لوکی انگلاں کر کر پچھدے نیں۔ لوکی انگلاں کر کر پچھدے نیں۔ کبڈی پاؤن واسطے محمد عارف سیال، اک واری فیر نوجوان دی کبڈی، لچکدار کبڈر دی کبڈی ہے۔ چل بھئی سیالا، پا کبڈی۔ ٹکدی نہیں دنیا، ٹکاؤنی پیندی اے، تے چڑھدی نہیں گڈی اے، چڑھاؤنی پیندی اے۔ ٹکدی نہیں دنیا، ٹکاؤنی پیندی اے۔ محمد عثمان پٹھان، لک بھریا گیا ہے، کہندے لک دوالے باہواں، فیر اوکھیاں ہو گئیاں راہواں۔ جی او پٹھانا، نمبر عارف پٹھان نال عثمان پٹھان دا۔ اور میرے معزز مہمان سردار عامر ظہیر مہتا صاحب، سردار دلاور سعید صاحب، سردار حسن صاحب جنرل کونسلر، ابرار احمد گجر صاحب، چوہدری ثناء اللہ ورک صاحب، ایہناں متراں ولوں اپنے معزز مہمان نوں خوش آمدید، جی آیاں نوں، ویلکم، بخیر راغلے۔ سردار شعیب گجر صاحب میرے سٹیج دی رونق نیں، جناب دی محبت دا بہت شکریہ، زندہ باد جی۔ چل بھئی محمد انیس بلا، جانی نے کیتی ہے کوشش، شانی نے، لیکن کم نہیں بنیا۔ دانی نے ٹرائی بہت کیتی، لیکن نمبر ریڈر دا۔ کبڈی پاؤن واسطے سعید جٹ 84 والا۔ چل بھئی جٹا، پا ہاں کبڈی۔ ایتھے منڈا اگلی کبڈی پاؤن واسطے ٹر پیا۔ رب سچے نوں یاد کردا ہے۔ ریفری صاحب کہن گے کہ تیل بام گریس فاؤل بالکل متھیا جائے گا۔ فوج استاد گامی صاحب دسن گے۔ پا شیرا کبڈی۔ چل بھئی شیرا ٹر پیا، کہندا سجنو نمبر لین میں چلیا، ڈاڈھیاں دے نال کھہن میں چلیا، رب دے اگے متھا ٹیک کے اچی تھاں تے بہن میں چلیا، اچی تھاں تے بہن میں چلیا۔ نمبر اگلی کبڈی پاؤن واسطے شہرام ساجد پٹھو۔ چل وی پٹھو، پا کبڈی۔ مدھرے قد دے نال، تھوڑے جثے دے نال پاکستان دے سب توں زیادہ میچ کھیڈن والا کبڈی پلیئر نوجوان شہرام ساجد پٹھو، بندیشہ کبڈی کلب نال واسطہ، کپتان سوئی گیس دا۔ دو باقی وی دو پے جاؤ، کیہڑی گل؟ پے جاؤ باقی وی دو۔ اگر کسے بندے دا کسے پلیئر نوں کوئی انعام دین نوں دل کرے تے پابندی بالکل کوئی نہیں، پر مینوں دسنا پئے گا تے کیونکہ ڈسپلن ذرا خیال رکھنا ڈسپلن دا۔ زندہ باد جی۔ چل بھئی سوہنیا، اگلی کبڈی دے وارے دے اپر نوجوان اک واری فیر پولے پولے پباں دے نال۔ چل پئی رانا، پا کبڈی، رانا کاشی۔ اگلی کبڈی دے اپر اک واری فیر بگا نشو پنڈا منڈے دا، او پائی کبڈی۔ گٹ پھڑیا ناصر گگے نے کہ ناصر دا گٹ تے پھڑدا گھٹ نہیں، پھڑ کے چھڈدا ایہہ جھنڈے گڈدا، ایہہ جھنڈے گڈدا پیا منڈا ایس ٹائم۔ جی او ناصر گگیا، تینوں رب دیاں اکھاں۔ اور میرے معزز مہمان سردار عامر ظہیر مہتا صاحب، میں ساری میلہ کمیٹی، سردار دلاور سعید صاحب، سردار حسن صاحب جنرل کونسلر، میرا ویرا ابرار احمد گجر صاحب، چوہدری ثناء اللہ ورک صاحب اور ساری میلہ کمیٹی ولوں خوش آمدید، جی آیاں نوں۔ بابا جی شوکت حسین ورک صاحب ولوں، سردار عامر ظہیر مہتا صاحب، جی آیاں نوں، خوش آمدید۔ ڈھول ماسٹر بند۔ ویلکم، بخیر راغلے، ست بسم اللہ، جی آیاں نوں۔ محترم سردار عامر ظہیر مہتا صاحب، جی آیاں نوں۔ 90 دی ٹیم ٹرالے دے پچھے آ جاؤ جی۔ 90 دی ٹیم ٹرالے دی بیک سائیڈ تے ساری پہنچ جے۔ 90 دی ٹیم تے 40 دیاں ٹیماں پہنچ جاؤ۔ چل پئی کلیم اللہ قصائی، کہندا نو قصائی، ایسے نہیں میں آپ کے کپ کھواؤں گا، جو مرضی ہو جائے۔ نمبر عارف سیال دا۔ کبڈی پاؤن واسطے ٹھولو ٹر پیا اک واری فیر استاد محمد یاسین دا پٹھا۔ کہندے گرو جنہاں دے ٹپنے، چیلے جان چھڑپ، گرو جنہاں دے ٹپنے۔ منڈے نے کیتی ہے مدھر نے کوشش، بانہہ پھڑن دی کردا پیا گل۔ بگا نشو پنڈا کہندا تیرے ہتھ وچ بانہہ کیویں دیواں؟ بھئی لج مارے ماپیاں دی، لج مارے ماپیاں دی۔ کبڈی پاؤن واسطے محمد سعید جٹ 84 والا اک واری فیر پولیا پولیا پباں دے نال۔ دلیری کیتی ہے عارف پٹھان، ایہہ دلیری کر کے گبھرو کھلو گیا باہاں کڈھ کے، کھبے سجے اتے تھلے کٹاں وجدیاں پئیاں، راہ ملن ڈیا منڈا۔ ایہہ دھولاں دھپے وجدے پئے، ایہہ گتھم گتھا ہو گیا، پر نمبر سعید جٹ دا ہے۔ شیر وانگراں میدان وچ ڈھکیا، کدی نہیں جٹ رکیا، کدی نہیں سعید رکیا۔ اگلی کبڈی پاؤن واسطے نوجوان دا ناں ہے بلا۔ سٹیج دے اپر سردار عامر ظہیر مہتا صاحب، میری سٹیج دی بنے ہوئے رونق، ساڈی پریا دے پردھان۔ اودھر پئی کبڈی، اے بلا کبڈی، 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 بغل بھری ہے۔ راشد اسماعیل جٹ لگیا نال، پر نہیں بنیا کم۔ اور میری کبڈی دی کندھ مشرف جاوید جنجوعہ اور نوجوان بھائی سجاد جی پھر کتھے آ گئے؟ لو جی، کبڈی دے نال جڑیے آپاں۔ نوجوان محمد عارف سیال اگلی کبڈی پاؤندا ہویا۔ اودھر میں ویہنا پیا کہ کبڈی دی دنیا دی کندھ، دا وال آف پاکستان، مشرف میرے میدان دی بندا پیا روہت اور ساری مووی خراب کری۔ اپنے ہیرو دا استقبال کردے پئے نیں۔ کبڈی عارف سیال دی، اوہ لگا نال۔ بھجو بھائیا، بھجو سوہنیا، پا ہاں کبڈی، تینوں رب دیاں رکھاں۔ گبھرو ایس ٹائم کبڈی، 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 کبڈی کردا ہویا۔ اوہ لگا نال عامر اسماعیل جٹ، پر نمبر بھٹو دا جی، اوہ بھٹو تیرے نخرے توں صدقے جاواں۔ اگر بھٹو دیاں کوڈیاں چنگیاں لگدیاں، تاڑیاں مارو منڈے دیاں بھلا۔ زندہ باد جی۔ اودھر دیکھو جی کی بندا پیا، اک واری پھر سعید جٹ نے ٹرائی کیتی ہے، پر ایہہ ریفری صاحب دا اشارہ، ڈبل ٹچ۔ نمبر کس کا ہے بھائی؟ جافی دا؟ ریفری جافی کہن ڈیا جی۔ محترم جناب، کبڈی دی دنیا دا بڑا وڈا نام، دا وال آف پاکستان، اوہ منڈا جنہے ورلڈ کپ 2014 دے وچ دنیا نے ویکھیا مشرف جاوید جنجوعے دی کھیڈ نوں۔ کینیڈا دی عوام نے دیکھیا کہ مشرف جنجوعہ کبڈی دا تھم، دا وال آف پاکستان، ناں ہے مشرف تے پنڈ ایہدا باٹھ اے۔ جگ سارا جاندا، کوڈی دا ایہہ راٹھ اے۔ جگ سارا جاندا۔ اک واری تاڑیاں مارو شرفی جنجوعے دیاں، میری سٹیج دی رونق بنیا۔ مشرف جاوید جنجوعہ، حماد جنجوعے دا چھوٹا ویرا، پنڈ ہے 118 رے باٹھ۔ زندہ باد جی۔ اور محترم ملک تجمل عباس صاحب نال نال نیں، آف گٹی چھوٹا ڈھونا، جناب دا بہت شکریہ۔ ملک تجمل عباس صاحب، مشرف جاوید جنجوعہ صاحب، تہاڈا وی بہت شکریہ، تہاڈے پیار دا بہت شکریہ۔ زندہ۔ او پلیئرو، تسیں سائیڈ تے ہو جایا کرو۔ او تھوڑا سائیڈ تے ہو جایا کرو یار۔ چل پیا، اودھر کی ہون ڈیا؟ بلے بلے صاحب، بندے پا دو، تہاڈے خلاف نمبر دے دینا۔ ایہہ بندے بہت کھڑے ہو گئے، نالے آئے ہو۔ او بھائی، سائیڈ تے ہو جاؤ تھوڑا تھوڑا۔ راجہ یاسین صاحب دی منت کریو ذرا۔ چلو جی، اگلی کبڈی پاؤن واسطے نوجوان بالکل تیار بر تیار، ناں ہے غلام عباس، لاڑنا کہندے نیں بروٹی، پر ایڈے مشکے رنگ دی بروٹی پہلی واری ویکھی آ۔ صدقے جاواں، بروٹیاں تے ہریاں ہریاں بھریاں ہوندیاں۔ صدقے جاواں، چل وی بروٹیا، پا ہاں کبڈی۔ ایہہ بروٹی کبڈی دے اپر عامر اسماعیل جٹ نال لگا ہے، پر آ جاندا ہے، بروٹی تیز ہے۔ نمبر نالے آیا دا۔ سٹیج دے اپر محترم مشرف جاوید جنجوعہ، کبڈی دی دنیا دا طوفان جافی، اج اپنی یاری نبھاؤن آیا ہے۔ کبڈی دے چھوٹے پلیئر ہوراں سٹیج دین واسطے اپنے رانا علی شان، جابر کمبوہ، اسرار گجر دے سدے تے ایہہ محبتاں سانجھیاں کرن واسطے آئے نیں، دسن آئے کہ ساڈا پیار ایہناں ویراں دے نال نال ہے۔ سردار عامر ظہیر مہتا صاحب، میری سٹیج دے دولہے، میری سٹیج دی بنے ہوئے رونق، جناب دے پیار دا بہت شکریہ کہ تسیں آئے، میلے سج گئے نیں، ساڈے نین پیاسے رج گئے نیں۔ محترم سردار عامر ظہیر مہتا صاحب، بہت شکریہ۔ اوہ منڈے نے گٹ پھڑیا، کہندا، "کیا کر رہے ہو؟ ریت کی بوری کو ہاتھ نہیں ملے گا بھائی۔" صدقے جاواں۔ اوئے 90 دی ٹیم آ جاؤ، خدا دا واسطہ جو، ہن میں کوڈی دی وی گل کر لئیے کوئی۔ بہت شکریہ، بھائی نا بعد چ کردے آں گل اک منٹ، ذیشان صاحب۔ چل وی سوہنیا، ایدھر ویکھو جی کی بندا پیا۔ سعید جٹ اک واری فیر تلک کے نکلیا باہر۔ نمبر کبڈر دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے انیس بلا ناں ہے منڈے دا۔ چل پئی انیس بلیا، بگا نشو پنڈ آ منڈے دا۔ ضد کردا اے، نہ نہیں سندا، سوہنا اے نا تاں نہیں سندا۔ جے میں دل دا حال سناواں، دو لفظاں توں گانہہ نہیں سندا۔ ضد کردا اے، نہ نہیں سندا، سوہنا اے نا تاں نہیں سندا۔ نمبر انیس بلے دا، نمبر انیس بلے دا۔ اگلی کبڈی پاؤن واسطے نوجوان رانا کاشی، کھیڈ میدان وچ پائی ہوئی کبڈی، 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 کبڈی پائی۔ رو بندے بہتے ہو گئے کیمرے والے۔ چل پئی سوہنیا، پا کبڈی۔ اوہ ویکھو جی کی بنیا کم۔ اوہ منڈے نے لک بھریا، اوہ چکیا گبھرو نے۔ ایہہ پٹاکے پیندے پئے نیں، کہندے اوکھے پھڑنے نیں۔ شیر دا نک، ریڈر دا لک، کھڑپا سپ تے کبوتر چونے۔ اوکھے پھڑنے نیں۔ شیر دا نک، ریڈر دا لک، کھڑپا سپ تے کبوتر چینے۔ نمبر جافی دا۔ اگلی کبڈی پاؤن واسطے بروٹی اک واری فیر، رنگ مشکا جیہا، شیش ناگ ایس ٹائم کبڈی دے اپر۔ صدقے جاواں نوجواناں، عشقا تیرے قہر نہیں جاندے، سفنے شکر دوپہر نہیں جاندے۔ وکھری گل اے ڈنگ نہ مارن، اونج سپاں چوں زہر نہیں جاندے۔ عشقا تیرے قہر نہیں جاندے، سفنے شکر دوپہر نہیں جاندے۔ وکھری گل اے ڈنگ نہ مارن، اونج سپاں چوں زہر نہیں جاندے، اونج سپاں چوں زہر نہیں جاندے۔ کبڈی پاؤن واسطے عارف سیال۔ چل پئی محمد عارف سیال، سوہنیا پا کبڈی۔ چل پئی سوہنیا، پا کبڈی پا۔ چل پئی سوہنیا، اگلی کبڈی پا کے نوجوان پچھانہہ ہٹیا، عارف سیال صدقے۔ کبڈی پاؤن واسطے شہران ساجد بھٹو۔ لو پچھے گھوڑیاں، ایہہ نہیں پھڑیچدا، ڈکو بھاویں سارے ایہنوں، ایہہ نہیں ڈکیچدا۔ پپا بھار نسدا تے مٹیاں اڈاؤندا اے، پت ہے پنجاب دا تے نچ نچ آؤندا اے، پت ہے پنجاب دا تے نچ نچ آؤندا اے۔ کبڈی پاؤن واسطے سعید جٹ۔ تیرے اتے آئی ہے جوانی چھالاں مار کے، نوجوان سارے ای توں رکھدیں سنبھال کے۔ گیݨویں دناں چ گئی اے شاہ نی کبڈیے، واہ نی کبڈیے، واہ واہ نی کبڈیے۔ ناصر گگے دا اشارہ کہ ٹچ ہو گیا، علی دا میدان ہے، حق سچ دی ہوئے گی گل، جمی ایتھے رہ۔ چل پئی سوہنیا، اگلی کبڈی پاؤن واسطے۔ پہلے ہاف دی کھیڈ مکدی پئی ہے اور جناب دیاں پریتاں نوں سلام پیش کردے آں اک واری فیر۔ پہلی دفعہ لالا ارشد ورک میموریل کبڈی ٹورنامنٹ ترتیب دین تے چک نمبر 90 گاہوے دے واسیاں نوں سلام پیش کردے آں، خصوصاً سرپرست بابا جی عاشق حسین ورک صاحب، چوہدری بشارت علی نمبردار صاحب، چوہدری ثناء اللہ ورک صاحب، ایہناں دیاں محبتاں دا بہت شکریہ۔ میرا ویرا محمد اسرار گجر اور شہباز پوری، اکثر علی ٹھیلا اور جناب خرم ورک صاحب اور جناب سردار عامر ظہیر مہتا صاحب، جناب دے پیار دا بہت شکریہ کہ جنہاں دیاں بھرپور محبتاں دے نال ایہہ میلہ ترتیب دتا گیا۔ جناب دے پیار نوں سلام پیش کردے عامر ظہیر مہتا صاحب کہ جنہوں ہوندی اے پیار دی بھکھ سدے، جنہوں دل منے، جنہوں اکھ سدے، تے پور پور چ انج اڈیک تیری، اکھاں وکھ سدن، دل وکھ سدے۔ محترم سردار، پوائنٹ شیئر جمی، پوائنٹ دسیا کر، لوکی فیس بک تے ویہندے پئے نیں۔ پوائنٹ دس جمی۔ چل وے بوٹیا پا کبڈی، ایتھے بوٹی دی پئی کبڈی، اوہ لک بھر کے کھڑاپا پھڑ لیا۔ ایہہ شیش ناگ قابو کر لیا، منڈے جانی نیں۔ صدقے جاواں، اکو جیہیاں نکراں۔ ریفری صاحب دا اشارہ کہ نمبر جاپھی دا، نمبر جاپ لین دا، نمبر سٹاف لین دا۔ سٹیج دے اپر مشرف جاوید جنجوعہ سواد لین ڈیا کھیڈ دا، مزہ لین ڈیا کھیڈ دا۔ جیہڑا پچھلے دنوں سہ ملکی کبڈی چیمپیئن شپ کبڈی ٹاکرا ہویا ایران، انڈیا اور پاکستان دے درمیان، اوہدے وچ دنیا the best جاپھی منیا گیا نوجوان مشرف جاوید جنجوعہ۔ 2016 دے وچ واہ کینٹ دے وچ اس نوجوان نوں چیئرمین واہ کینٹ نے 2016 دا دنیا دا سب توں بیسٹ جاپھی منیا گیا نوجوان اور کبڈی دی دنیا دا بادشاہ پلیئر میرے میدان دی رونق ہے۔ جاپھی جگ نالوں وکھرا اے، میرا مشرف جنجوعہ ساری کھیڈ چوں وکھرا اے۔ نوجوان میری سٹیج دی رونق، زندہ باد جی۔ کبڈی پیندی پئی ہے انیس بلا، اور چڑھیا منڈا، دھون تے دھری ہے گاڈر ورگی بانہہ، ایہہ ہتھوں چھٹ گیا، پھر کر کے جون سے کبوتراں نوں نکل گیا۔ نمبر کبڈر دا، نمبر کبڈر دا۔ اگلی کبڈی پاؤن واسطے نوجوان دا نام ہے سعید جٹ۔ چل پئی جٹا پا کبڈی۔ عامر اسماعیل جٹ دا ببر شیر، مولوی عارف پٹھان لگا نال، پر نہیں بنیا کم۔ نمبر کبڈی دا، جمی آ جا۔ چل پئی سوہنیا پا کبڈی۔ اگلی کبڈی پاؤن واسطے شہرام ساجد بھٹو۔ چل پئی، متھا ٹیک کے ٹر پیا گبھرو کہ رب نوں دھیا کے، تھوڑا من نوں جھکا کے، کوڈی کوڈی کہندا مارے پٹاں اتے تھاپیاں، چنگیاں نیں بوریاں تے کھادیاں نیں چوریاں۔ ہتھ لا کے ویکھ پتہ لگو تینوں جاپھیا، ہتھ لا کے ویکھ پتہ لگو تینوں جاپھیا۔ ہاں جی۔ چل بئی، عارف سیال تیار بر تیار ہے جی۔ چل بئی سوہنیا، دیکھدے ٹکر کیہدے نال ہوندی اے۔ رسے پاؤناں دے کدے نہیں بدل ہوندے، کنجیاں وچ سمندر نہیں پائے جاندے۔ سورج کدی نہیں مٹھی چ پھڑ ہوندا، تارے کدی نہیں عمروں لہہ جاندے۔ سجن دلاں چوں کڈھنے بہت اوکھے، ویری کدی نہیں دلوں کڈھائے جاندے۔ نمبر سیال دے کھاتے چ 1 پوائنٹ the وادھا کر گیا۔ چل وی بوٹی، مشکی جیہا رنگ اے، رنگ مشکی، رنگ نہ خشکی۔ چل وی سوہنیا، چٹا نشور رنگ اے، ٹوڈی ایس ٹائم پوری عروج تے پجی ہوئی اے۔ ٹکر دیکھدا کیہدے نال ہوندی، اک نہیں، دو نہیں، اسیں ہے بھرا چار۔ جنہوں تیرا دل ای، اوہنوں ٹچ مار۔ نمبر دا وادھا کر گیا۔ چل وی سعید، ایس ٹائم جٹ پت دی کبڈی اے۔ کہندے جٹ دے جہان چ نہ زور مترو، جت کے نہیں جاندا ایتھوں ہور مترو۔ وے میں سارے بیلیاں نوں گلاں سمجھا رکھیاں، جٹا تیرے اتے شرطاں نیں لا رکھیاں، جٹا تیرے اتے شرطاں نیں لا رکھیاں۔ نمبر دیکھدے آں، او پٹھان دے کھاتے، نمبر جٹ دے کھاتے چ 1 پوائنٹ the وادھا کر گیا۔ چل وی انیس بلیا، ایس ٹائم 16 چک ستیاں نوں فیصل آباد دی دھرتی اے۔ نا ای انیس بلا، جوانی ہن جوش جوش کردی اے۔ 27 تریک نوں ویرے دا ایس ٹائم پجیا ہویا، کہندے شادی دے وی دن رکھے آ، بڑی سوچ سمجھ کے کبڈی کھیڈدا اے۔ چل وی سوہنیا، ایدھروں دیکھدے آں۔ نمبر کہندے کھاتے جڑدا اے۔ چل وی سوہنیا، پتلا پتنگ بدن منڈے دا، ربڑ وانگ لچکیلے، بالاں پاؤندا ٹوراں ٹردا اے، جیویں ہوندا ناگ نشیلا اے، جیویں ہوندا ناگ نشیلا اے۔ چار یار فیر مضبوط اے، گھٹ پھڑدا اے، قینچی ماردا اے، کری جاندا اے پریشان جاپھی، نمبر ریڈر دے ہتھ وچ۔ 1 پوائنٹ the وادھا کر گیا جی۔ بہت شکریہ جی۔ اور ایہہ بڑے مان دی گل ہے کہ میرے ویر مشرف جاوید جنجوعہ، انٹرنیشنل کبڈی پلیئر، اج سانجھا پریتاں سانجھیاں کرن واسطے گراؤنڈ تے اپڑے نیں۔ ایہناں نے میرے واسطے کمنٹری باکس دے وچ 5000 روپے دی محبت میرے نال کیتی ہے میرے ویر نے، ایہناں دے پیار دا بہت شکریہ۔ مشرف جاوید جنجوعہ، میرے واسطے انعام ہے 5000 روپیہ مشرف جنجوعے ولوں۔ ایہدی محبت دا بہت شکریہ، اس پریت دا بہت شکریہ، اس محبتاں دا بہت شکریہ کہ سانجھ کیتی، 5000 روپیہ کمنٹری باکس دے وچ میرے واسطے انعام بھیجیا۔ جناب دی محبت دا بہت شکریہ، لو you. چل وی سوہنیا، پا کبڈی، ایدھر کبڈی عارف سیال دی۔ صدقے جاواں، پنڈے وچ کوڈی ہے تے پیراں وچ پھرتی۔ دلیریاں دی دتی ہونی ماں تینوں گڑتی، دلیریاں دی دتی ہونی ماں تینوں گڑتی۔ صدقے جاواں، اوہ ویکھو منڈے نے کھچ پٹی، پر نہیں، پنڈے تے مکھی نہیں بہن دین ڈئے۔ لس لس کردی جوانی ہے منڈے دی۔ چوہدری محمد حسین گجر صاحب، پاکستان واپڈا ملتان۔ اگلی کبڈی پاؤن واسطے انیس بلا اور میرے ویرے محمد عامر ورک صاحب ساڈے آنر نیں۔ ایہہ رائلز پنجاب ٹائیگرز کبڈی کلب USA، ایہہ میرے متر لائیو ویہندے پئے نیں میچ نوں، ایہناں دی محبت دا بہت شکریہ۔ چل پئی سوہنیا، اودھر پئی ہے کبڈی، ایہہ کبڈی، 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 کبڈی۔ کاشی ناں ہے منڈے دا۔ اگلی کبڈی دے اپر بگا نشو پنڈا، پر کس طرح عشق خماری جاندی، اکی چھال نہیں ماری جاندی۔ سوہنے عقلاں انج کھوہندے نیں، دانیاں دی مت ماری جاندی، تے اصلاں نال جے لائی ہووے، نسلاں تیکر یاری جاندی۔ محترم سردار عامر ظہیر مہتا صاحب، اصلاں نال جے لائی ہووے، نسلاں تیکر یاری جاندی۔ ایدھر پئی کبڈی، اودھر بوٹی تے جانی، ایہہ کون لگا؟ اظہر تے بوٹی۔ بلے بلے وج گئی قینچی۔ کہندے نا کہ سفر واسطے بہتر گڈی ریل ہوندی آ، پر وجی ہوئی قینچی وی سینٹر جیل ہوندی آ۔ وجی ہوئی قینچی سینٹر جیل ہوندی آ۔ کبڈی پاؤن واسطے سعید جٹ۔ چل وی جٹا، پا ہاں کبڈی۔ اوہدی فطرت قہر نہ چھڈے، سجن ہو کے ویر نہ چھڈے۔ چلو اسیں نہیں متھے لگدے، ایہنوں آکھو شہر نہ چھڈے۔ تے جت مقدر ہو سکدی اے، بس اک بندہ پیر نہ چھڈے۔ جت مقدر ہو سکدی اے، بس اک بندہ پیر نہ چھڈے۔ سعید جٹ اُرے آ۔ سعید، تیرے واسطے 500 روپیہ چاچے ولوں انعام آؤن لگا ہے، پر چاچا 500 پورے کرنا، منڈا سدیا نے۔ سعید جٹ واسطے 500 روپیہ جبار، 500 ہونا چاہیدا، منڈے نے کوڈیاں بہت پائیاں۔ ایدھر آ گبھروا، تیرے واسطے 500 روپیہ مان سمان۔ اودھر پئی کبڈی انیس بلے دی۔ صدقے جاواں نوجواناں، اک واری فیر اگر کسے ہور بندے دا وی انعام دین نوں دل کرے تے پابندی کوئی نہیں۔ آہو، ایدھر لے بابا شیرا 500 روپیہ۔ چل بئی سوہنیا، پا کبڈی۔ اوہ منڈا ٹر پیا کاشی رانا، اک واری فیر راجپوت دی کبڈی۔ لس لس کردی جوانی، بگا نشو پنڈا منڈے دا۔ استاد عامر اسماعیل جٹ، پنڈ پچاسی مانسا۔ ایدھر آ۔ ایدھر آ، سٹیج تے آ بابا شیرا، تیرے واسطے۔ اوہ وی لے پیسے۔ چوہدری طفیل جٹ صاحب، بہت شکریہ، زندہ باد جی۔ چاچا جی طفیل جٹ صاحب میرے بڑے محبتاں والے جی نیں۔ ایہناں ولوں گبھرو واسطے 500 روپیہ مان سمان۔ اودھروں وی لے، ملک شریف صاحب دے کولوں پیسے لے۔ شہزادے وی 1000 روپیہ لے۔ شاباش، زندہ باد۔ چلو جی، بہت شکریہ۔ جیہڑے نوجواناں نال پیار کردے نیں، اس کھیڈ نال پیار کردے نیں، ایہناں دے پیار دا بہت شکریہ بھائی، زندہ باد جی۔ پوائنٹ جمی دسے۔ چل بئی سوہنیا، اگلی کبڈی پاؤن واسطے شہرام ساجد پٹو، سوئی گیس دا کپتان۔ اک واری فیر استاد شہباز علی بندیشے دا شیر۔ ٹچ کر کے جانی نوں پچھے دھریا اور ریفری محمد اکرم صاحب دا اشارہ دسے گا کہ نمبر پٹو دا۔ کبڈی پاؤن واسطے عارف سیال۔ چل پئی عارف سیال سوہنیا، پا کبڈی۔ صدقے جاواں، کہندا ساڈے کان خداواں دے در کھلے، اودھر مست ہواواں دے در کھلے، تے پتر بھاویں دور کتے جا وسن، رہندے فیر وی ماواں دے در کھلے، تے بھیڑ پوے تے سر نذرانے کردے، ربا رہن بھراواں دے در کھلے۔ عارف سیال نمبر لے کے پچھے ہٹیا کہ پتر بھاویں دور کتے جا وسن، رہندے فیر وی ماواں دے در کھلے۔ چل پئی سوہنیا، پا کبڈی۔ محترم جناب شکیل احمد ورک صاحب میرے گراؤنڈ دی بندے پئے نیں رونق، ساڈے معزز مہمان، جناب دی پریت دا بہت شکریہ، جناب دیاں محبتاں دا بہت شکریہ۔ اودھر کبڈی پا کے منڈا پچھے ہٹیا۔ اگلی کبڈی پاؤن واسطے رانا کاشف، کاشی ٹر پیا کبڈی، کبڈی، کبڈی کردا ہویا۔ چل پئی گبھروا، ٹنکا ٹنکا کر کے گڈی چڑھدی ہوندی اے، ٹنکا ٹنکا کر کے گڈی چڑھدی ہوندی اے۔ زندہ باد جی۔ بہت شکریہ جی۔ اودھر ویکھو جی، وجی قینچی۔ زندہ باد جی۔ اور سردار عامر ظہیر مہتا صاحب، ایہناں ولوں میرے واسطے 1000 روپیہ کمنٹیٹر واسطے حوصلہ افزائی دا انعام آیا ہے۔ جناب دی محبت دا بہت شکریہ کہ مینوں اس قابل سمجھیا۔ سردار عامر ظہیر مہتا صاحب میرے واسطے 1000 روپیہ کمنٹری باکس وچ انعام کیتا ہے۔ جناب دے پیار دا بہت شکریہ کہ مر مر اک بناوے شیشہ، مار وٹا اک بھندا، دنیا دے وچ اوکھا ای لبھدا قدر شناس سخن دا۔ اودھر منڈے نے بانہہ پھڑن والی گل کیتی ہے، پر کہندا نہیں، بازو نہیں میں آپ کو پکڑاؤں گا، جو مرضی ہو جائے، نمبر میں دے کر جاؤں گا۔ نمبر نلیاں والے دا، نمبر 188 ریوے دا۔ میرا ویرا کاشی پٹھان وی میچ دا نظارہ کردا پیا۔ چل پیا مہر سندھو، ہائے کالی تتری کمادوں نکلی تے اڈدی نوں باز پے گیا۔ کالی تتری کمادوں نکلی تے اڈدی نوں باز پے گیا۔ ایہہ باز دے قابو آئی ہوئی اے تتری۔ ہائے صدقے جاواں، نمبر مولوی عارف پٹھان دا، صدقے جی۔ اور محترم جناب چوہدری ثناء اللہ ورک صاحب، جناب دے پیار دا بہت شکریہ کہ مینوں اس قابل سمجھیا، میرے واسطے 1000 روپیہ کمنٹری باکس وچ انعام بھیجیا ہے۔ جناب دی محبت دا بہت شکریہ چوہدری ثناء اللہ ورک صاحب، تہاڈیاں پریتاں دا، تہاڈے پیار دا، تہاڈی محبت دا بہت شکریہ کہ ایہناں بولاں توں راضی ہو کے میرے واسطے انعامات نیں۔ اودھر کبڈی ویہنے آپاں کہ کاشف۔ زندہ باد جی۔ چل پیا، اوہ ویکھو جی منڈا کی کردا پیا۔ ایہہ اوہ منڈے نے جپھا ماریا ہے، ایتھے لگے گا پتہ جی۔ اوئے صدقے جاواں عامر، ویکھنا پئے گا کہ ٹیکنیک کیہڑی استعمال کردا۔ دائرہ بالکل نزدیک ہے، گٹا کھچیا گبھرو نے، پر نہیں بنیا کم۔ بھجن والی گل کیتی، بھج او بھائیا بھج، نہیں ٹائم ہو گیا پورا پورا ببر شیرا۔ اگلے میچ واسطے ٹیم ذرا گراؤنڈ پہنچے۔ ساڈے اس میلے دے مہمان خصوصی محترم جناب چوہدری راشد علی ورک صاحب، ایہہ وی چند لمحیاں تک میری سٹیج دی رونق بنن گے انشاءاللہ۔ محترم جناب چوہدری راشد علی ورک صاحب وی تشریف لیا رہے نیں۔ جناب دی پریت دا، جناب دیاں محبتاں دا بہت شکریہ۔ زندہ باد۔ اپنے ویر محمد سجاد قادری صاحب، ملک گیر نقیب نیں، نعت محفل محافل میلاد مصطفیٰ دے، ایہناں دی محبت دا بہت شکریہ۔ اودھر دیکھو جی کی کرن ڈیا منڈا، بلے صدقے۔ اور چوہدری راشد علی ورک صاحب، اور چوہدری راشد علی ورک صاحب، محمد شہباز بوری دے والد صاحب، ایہناں نے بھرپور طور تے نوجواناں نوں حوصلہ دتا، ہلا شیری دتی تے میلہ ترتیب دتا۔ چوہدری راشد علی ورک صاحب، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم، بخیر راغلے۔ ست ٹائیگر کبڈی کلب نبھا چک۔ اور ایس ٹائم ساڈے آؤن والے چھیتی مہمان ساتھ وچ شکلا جی نوں جی ویلکم، خوش آمدید، مبارک ہوئے جی۔ کاکا جی، ہن جا کے بول دسیو۔ جنہاں نے ساڈی وکھری ٹور نوابی، محترم جناب چوہدری راشد علی ورک صاحب، بہت شکریہ تہاڈیاں پریتاں دا، میرے بزرگ میرے سٹیج دی رونق بنے نیں۔ ہاں، میرا ویرا شہباز بوری، اوہدے والد صاحب نیں۔ زندہ باد استاد یاسین بھٹی صاحب، تہانوں شکریہ ادا کردے آں کہ ساڈے سدے تے میلہ کھیڈن واسطے آئے ہو۔ 188 ریوے نلیاں والا، ویل ڈن، زندہ باد جی۔ ملک سجاد صاحب، بہت شکریہ، چھوٹے گھونے والے ہو، تہاڈے پیار دا بہت شکریہ۔ ملک تجمل عباس صاحب، ویل ڈن، زندہ باد۔ استاد غلام یاسین صاحب، زندہ باد جی، اپنے پٹھے نوں ملدے پئے نیں، پاکستان واپڈا دے کوچنگ کردے نیں، اپنے میلے دا منیا پرمنیا نام چوہدری راشد علی ورک صاحب، اک واری فیر جی آیاں نوں، خوش آمدید، ویلکم، بخیر راغلے، ست بسم اللہ۔ بندے ذرا بہہ کے، لالا جی لیاؤ جابر نوں، لالا جی ٹیم لے کے آؤ، لالا جابر۔ کبڈی جیسے تمام پنجابی کھیلوں کو پوری دنیا میں پروموٹ کرنے کے لیے ہمارا ساتھ دیں اور یوٹیوب پر موجود ہمارے چینل پنجابی شوق کو سبسکرائب کریں۔ ہر میچ کی بروقت اطلاع کے لیے ساتھ لگے گھنٹی کے بٹن کو لازمی دبائیں۔ تازہ ترین اپڈیٹس کے لیے ہمارے فیس بک پیج، ٹویٹر، انسٹاگرام اور ویب سائٹ کو فالو کریں۔ مزید تفصیلات کے لیے ہمارے دیے گئے نمبر پر رابطہ کریں۔ اس کے علاوہ ہماری ویڈیوز کو فیس بک اور واٹس ایپ گروپ میں شیئر کریں۔ ابھی یوٹیوب پر لکھیں پنجابی شوق اور سبسکرائب کریں اور جڑے رہیں آپ کے اپنے پنجابی شوق چینل کے ساتھ۔ اللہ حافظ۔